ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صدر احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، سارے محترم بھائی ابو بکر صاحب کو اللہ کریم نے نرینہ اولاد دی نعمت نال نوازا ہے. انہاں دی منت آئی اللہ کریم نے مینوں بیٹا عطا کیتا تو میں اللہ کریم دے قرآن دا اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے فرمان دا واز کرانا ہے. 3 سال میرے تے طویل پابندی رہی، انہاں نوں بھی منت پوری کرن دا موقع نہ مل سکا. ہوں اللہ کریم نے توفیق عطا فرمائی، انہاں اسی منت نو پوری کرن واسطے اج دے اس دینی پروگرام دا اہتمام و انصرام کیتا ہے. جڑے سارے خوش نصیب طلبہ نے مشکات شریف اور اس تو علاوہ باقی دینی کتب دی تکمیل دا شرف حاصل کیتا ہے، میں دل دی گہرائیاں نال دعا کو ہاں اللہ کریم انہاں نو عالم با عمل بن کے تا حیات قرآن و سنت دی خدمت کرنے دی توفیق عرضہ نصیب فرماوے. آمین. استاذ العلماء فصیح اللسان بے فضل الجبار برادر مکرم جناب حضرت مولانا عبدالستار صاحب دامت فیوزہم العالیہ قرآن و سنت دے جرے موتی پیش فرما گئن، اللہ کریم حضرت دا بیان فرماونا اور تساں دوستاں دا سننا قبول فرماوے. آمین. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان تساں دوستاں دی خدمت پیش کرنا ہے، اور صحابہ کرام نے عام صلی اللہ علیہ وسلم نو اے فرمان سنن تو بعد جرا جواب عرض کیتا وہ جواب بھی عرض کرنا ہے، اور صحابہ کرام دا جواب سنن تو بعد رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اپنے اس پہلے فرمان دی وضاحت کیری کی تھی، وہ وضاحت بھی پیش کر لیے. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے اکثر اوقات صحابہ کرام دی جماعت آپ انہاں دی اصلاح واسطے دین دیاں گلاں باتاں بیان فرمیندے رہندے ہن.
صحابہ کرام دی جماعت ایک بار حضور دی خدمت حاضر رہی. آپ صلی اللہ علیہ وسلم انہوں متوجہ کر کے اے اپنی زبان مبارک نال گل ارشاد فرمائی. قال النبی صلی اللہ علیہ وسلم استحیوا من اللہ حقا حیا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میرے ساتھیوں اللہ کریم تو حیا کیتا کرو تے اللہ کریم تو حیا ایویں کیتا کرو جویں اللہ کریم تو حیا کرن دا حق ہے. آپ دی زبان مبارک چوں ارشاد سنن تو بعد صحابہ کرام عرض کی تھی قالوا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم اساں اگے بھی اللہ کریم تو حیا کرے دیا سے تے جتنی اللہ کریم نے ساری زندگی لکھی ہے مقدر وچ اساں مرد دم تک اللہ کریم دا حیا کرے دے رسول. آپ صلی اللہ علیہ وسلم انہوں نے جواب وچ اگلی گل ارشاد فرمائی. فرمایا تو سب بیان پہ کرے دے ہو اسا اللہ کریم تو حیا کرے دے ہیں تے کرے دے رسول. لیکن میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا حکم ایوے اللہ کریم تو حیا تا کرنے ساری زندگی لیکن حقا حیا جویں اللہ کریم تو حیا کرن دا حق ہے اویں اللہ کریم دا حیا کرنا ہے. صحابہ کرام انتظار وچ آپ صلی اللہ علیہ وسلم اللہ کریم تو حیا کرن دا حق کیویں بیان فرماونا چاہندے ہیں.